تھی یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ رانا مزمل صاحب نے ریکارڈنگ چلا دی تھی نعرے دی، لیکن میں چاہنا میں ایک باری لائیو بھی یہ منظر دیکھاں، ہتھانوں بلند کر کے کہو نا ذرا لبیک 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 یا رسول اللہ لبیک۔ تاجدار ختم نبوت، اے بندے سوچن گے سنیاں بریلویاں نو پتہ نہیں کی ہو گیا، ماں دا جنازہ ہوئے، بہن دی منگنی ہوئے، باپ دی میت ہوئے، ایون کے بچیاں دی سالگرہ ہوئے، ہر جگہ تے تاجدار ختم نبوت۔ او اینا سنیاں بریلویاں نو مصطفیٰ دے ملنگاں نو کی ہو گیا کہ بلا میں توڑی مسکراہٹ تو نثار جاواں، میں ترجمہ نہیں کیتی ہے، میں دسن لگا ہے نعرے اسی کیوں لانے ہیں کہ میں لکھی ہے ساڈی روح چوں نکل دے نعرے نے، اے نعرے ختم نبوت دے تاجدار ختم نبوت۔ لبیک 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 یا رسول اللہ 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 لبیک۔ ساڈی روح چوں نکل دے نعرے نے، اے نعرے ختم نبوت دے جی، ساڈی روح چوں نکل دے نعرے نے، اے نعرے ساڈی روح چوں نکل دے نعرے نے، اے نعرے ختم نبوت دے۔ سنو قسم جان تو پیارے نے، اے نعرے ختم نبوت دے۔ او پچھلے عاشقان رسول کیوں نہیں بولے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سنو قسم جان تو پیارے نے، اے نعرے ختم نبوت۔ شاہ صاحب ایس شیر تے منو تسی اپنا پورا علاقہ لکھ کے دے دیو پھر بھی مول نہیں پینا، سوچیو ڈیپلی سوچیو میں کی لکھی ہے۔ مرزے دے منن بالیاں دے، گستاخاں دے منہ کالیاں دے، مرزے دے منن بالیاں دے، مرزے دے منن بالیاں دے، گستاخاں دے منہ کالیاں دے، چلے بن کے دلاں تے آرے نے، اے نعرے ختم نبوت دے۔ لبیک لبیک چلے بن کے دلاں، اگر ہو سکے، اگر تہذیب تو ڈگی گل نہ سمجھو تے اینج ہاتھ لکڑ بنا کے نا، اینج دوسرے ہاتھ دا آرا بنا کے اینج کر کے سٹائل بھی کرو، اینج کبھو ذرا چلے بن کے دلاں تے آرے نے، اے نعرے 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 تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ختم نبوت۔ سنو قسم جان تو پیارے نے، اے نعرے ختم ختم ختم۔ چوکاں گلیاں بازاراں وچی، نل حاکماں دے درباراں وچ ڈنڈے مارن والیاں نو ڈنڈے پئے نے کہ نہیں؟ اچھی آواز نال بولو تے صحیح۔ ظلم کرن آلیاں نو ظلم کرن آلے ٹکرے نے کہ نہیں؟ ہائے ہائے ہائے، وہ سائیں تگڑے ہون تے غلامہ دی کانڈ لگن دیں دے۔
چوکاں گلیاں بازاراں وچی چوکاں گلیاں بازاراں وچی نالے حاکماں دے درباراں وچ غیرت منداں نے مارے نے اے نعرے ختم نبوت دے جی سانو قسم جان تو پیارے نے جی سانو قسم جان تو پیارے نے اے نعرے